الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المهجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى قال الله تبارك وتعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله سارے احباب درود و سلام پڑھو الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين سارے پڑھو بھی بلند آواز نہ جنہوں حضور نہ سچی محبت ہے السلام علیکہ یا سیدی یا رحمت للعالمین وعلا آلک واصحابک یا سیدی یا شفیع المذنبین اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد حضور امام الانبیاء احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وآصحابہ دی پاک بارگاہ دے اندر ہدیہ درود و سلام دا نظرانہ پیش کرن تو بعد اج دی اس سالانہ دوسری سالانہ محافل جشن عید میلاد النبی بسلسلہ 11ویں شریف نبی کریم علیہ السلام دی آمد دے حوالے دے نال اے میلاد دا اہتمام و انسلام کر کے اسی بیٹھے ہیں اس محفل دی اج دی زیر صدارت پیر سید عبدالرحمن شاہ صاحب فرما رہے ہیں اللہ کریم انہاں دا بیٹھنا قبول فرمائے اس محفل نو سجان واسطے جتنی بھی جنازگاہ دی کمیٹی ہے اللہ کریم انہاں نو مزید حضور علیہ السلام دا محبت کرن دی توفیق عطا فرمائے بالخصوص نبی کریم علیہ السلام دی احادیث مبارک ہے جتھے حضور دا ذکر کیتا جائے سارا سالوں تے اللہ دی رحمت نزول رہندا ہے تے اے ایسا موقع ہے کہ اللہ کریم نے سانو اپنے پیارے حبیب کریم علیہ السلام دا ذکر کرن دی اللہ نے توفیق عطا فرمائی ابھی بیٹھ جاؤں بیٹھ جاؤ بس کوئی آئے جائے نہ ہو سارے اے تسی اپنا تھوڑا جا ادھر آ کے بیٹھو نا بچے ہو ادھر ہو جاؤ کٹھے ہو کے بیٹھو میرا بیٹا اگے کے آ جاؤ یار اگے کے آ جاؤ بابا جی اگے آ جاؤ کچھ نہیں ہوتا ٹول آ کے نہ بیٹھو نیند آ جانی ہے ٹول آو گے تو نیند آئے گی پھر ذکر رسول سنن دا کوئی فائدہ نہیں اگے آ جاؤ میرا ویر اگے کے ہو جاؤ بابا جی تسی بھی آ جاؤ جناب اگے ہو جاؤ عمران صاحب تانوں نیند آئی میرا خیال ہے اور اگے ہو جاؤ اے ٹو چھڑ دو بالکل بھائی یارف اگے آ جا بھی تسی بھی سارے احباب ادھر تشریف اگے لے کے آؤ اگے ادھر آؤ نا ادھر آؤ اور ویکھو لتاں لمیاں کر کے نہ بیٹھ کرو یار حضور دا ذکر ہے کوئی عام گل نہیں سارے کٹھے ہو کے بیٹھو اگے آ جاؤ یار کچھ نہیں ہوندا خدا دی قسم تانوں کچھ نہیں کہندا میں اگے آ جاؤ آ جاؤ آ جاؤ آ جاؤ آ جاؤ نبی کریم علیہ السلام دا اے ولادت دے حوالے دے نال اے محافل ہے جدو حضور آئے نا اللہ کریم نے قرآن کریم فرقان حمید اندر ارشاد فرمایا کہ میں اندے آندیاں بھی قسمہ اٹھائیاں نے اللہ فرماندہ اندے آندیاں بھی میں بولو تو صحیح میں اندے آندیاں قسمہ اٹھائیاں نے
تے کسے پوچھا کہ اللہ جدو حضور علیہ السلام دے قسمہ اٹھانا پہن تے پھر ان دے چہرے دی بھی قسم اٹھائی ہے کہ نہیں؟ اللہ فرماندہ کہ تسی چہرے دی گل کر دیو تے میں تے ان دی زلفاں نو جڑا تیل لگدا میں تے ان دی قسم بھی اٹھائی ہے، میں ان دی قسم بھی اٹھائی ہے۔ قسمہ اٹھا کے اللہ نے دس دیتا کہ میرے محبوب ورگا کائنات اندر ایک بھی نہیں آیا۔ شان مقام سارے نبیوں دے اپنے نہیں، لیکن مصطفیٰ ورگا نبیوں دے وچوں میرے آقا علیہ السلام نے فرمایا کہ کائنات دا نظام کہ ہر چیز مصطفیٰ دے صدقے میں بنائی ہے۔ تے نبی کریم علیہ السلام دے حوالے دی اے بڑی خوبصورت اے بزم سجا کے بیٹھن والے ہو تے آن والے ہو، یہ میری گل پلے بند لیا جائے کہ نبی کریم علیہ السلام دا ذکر سن کے اگر انسان دی روح نکل جاوے نا تے اللہ دی بارگاہ اندر او روح پیش کی جاندی ہے۔ اللہ فرماندا کہ اس روح نو جنت اندر اللہ مقام نصیب فرما دے۔ ہاں ایدہ مچل کے بیٹھو کہ ساڑی روح حضور دا ذکر کرنے واسے بیٹھ جائے۔ جدو روح دی غذا ذکر ہے، جدو اتنا زیادہ ذکر مل جائے نا حضور علیہ السلام دا تے بیڑا پی پار ہو جاندہ ہے۔ میں صرف انہاں دے ایک کمیٹی دی طرف حکم ہے کہ ایک تسی حضرت سیدنا بلال کا ذکر کرنا ہے، اور دوسرا نبی کریم علیہ السلام دے جڑی اس امت کے واسطے گناہگاری دا کہ تحفہ ملیا دے اللہ نے فرمایا کہ میری امت نو یا اللہ میری امت نو کچھ نہ کمی دے۔ اللہ کریم نے قرآن کریم فرقان حمید اندر ارشاد فرمایا کہ جڑے گناہگار ہوں گے توبہ کرنے کے اس تو بعد پھر ویکھاں گے۔ تے اللہ نے رسول دے نال یہ پورا کنسپٹ کر لیا کہ ایک سودا کر لیا کہ نبی کریم علیہ السلام دی محبت اتنی زیادہ ہوگی کہ کائنات اندر ہر پاسے حضور دے آن دے چرچے ہون لگ پہنے۔ بڑی مہربانی بھی انہاں بچیاں نو بٹھا دیو، انہاں نو ہن تہاڈی مہربانی ہن تسی اٹھنا نہیں اتوں۔ جڑے نکے نکے بچے پڑھ کے ادھر نو آ جاندے نے منٹ بعد ساری گفتگو دا جڑا آغاز ہوندا نا سمجھ وچ آ جاوے نا تے آپ ہی گل بن جاندی ہے۔ جدوں تھوڑے جا ڈسٹرب ہو جاندا نا بندہ پھر او بندے دا مائنڈ اوتھے نہیں ہوندا۔ تے حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ نو پتہ لگا کہ مکے اپنا نبی کریم علیہ السلام مکے والے جڑے نبی نے وہ آئے نے تے امیہ دے آپ کول کم کرتے ہیں دسن تے حضرت بلال نے ایک دن نبی کریم علیہ السلام دا چہرہ دیکھ لیا۔ ایک دن میرے آقا علیہ السلام نے بلال نے ویکھیا تے بلال نے حضور دا چہرہ دیکھ لیا تے اپنے وہم و گمان چ کہندے نے یار چلدا تے بڑا سونا ہے، یہ ہے تے ہاشمی خاندان وچ نوجوان ہے، لیکن مینوں نہیں پتہ لگدا یہ آندا کدھروں تے جاندا کیڑے پاسے دے۔ تے حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ آپ دی بارگاہ چ عرض کرن لگے کہ سونے آئی تے دسو آئے کیڑے پاسے ہو؟ تے حضرت بلال حبشی دے کول ایک بکری سی جڑی دودھ نہیں سی دیندی تے میرے آقا امام الانبیاء علیہ السلام نے فرمایا کہ دس انہاں دودھ میں کھلاواں، جنہوں پنجابی زبان چ کہندے نے بھی چو لواں۔ تے نبی کریم علیہ السلام نے فرمایا تے اگوں بلال پتہ کی کہن لگے ہے تے بڑا سونا ہے لیکن اے میں تینوں دساں اے دودھ نہیں دیندی پئی، اے بکری دودھ نہیں دین والی۔ تے میرے آقا علیہ السلام نے فرمایا دس تے صحیح جے اگر تو اجازت دویں تے میں چو کے ویکھ لواں۔ تے بلال حضور دا چہرہ ویندا پیا تے اللہ نے قرآن کریم فرقان حمید اندر بھی بڑا سونا اپنے نبی کریم علیہ السلام دے چہرے دیاں شاناں بیان فرمائی آنے۔ اللہ نے ارشاد فرمایا وَالضُّحَىٰ وَاللَّيْلِ إِذَا سَجَىٰ مَا وَدَّعَكَ رَبُّكَ وَمَا قَلَىٰ۔ اللہ نے فرمایا کملی والیا منو تیرے چہرے دی قسم ہے، عرض کی دیا اللہ کنے قسمیں اٹھانا میں۔ اللہ نے فرمایا وَالضُّحَىٰ وَاللَّيْلِ إِذَا سَجَىٰ سونیا منو تیرے چہرے دی قسم ہے، کملی والیا منو تیرے چہرے دی قسم ہے، وَاللَّيْلِ إِذَا سَجَىٰ کملی والیا منو تیریا زلفاں دی قسم ہے۔ سونیا کنہ کنہ دی قسمیں اٹھا کے دسنا وا، عرض کی یا اللہ میری اون قوم جڑی پوچھے گی بلال نے نبی کریم علیہ السلام دا چہرہ دیکھ لیا۔ حضرت بلال حبشی نے عرض کی تھی سونیا اے امہ کیڑے پاسے میں جانا کیڑے پاسے فرمایا آنا کیڑے پاسے میں دے سونے جانا کدھروں دی ہے۔ تو میرے آقا امام الانبیاء علیہ السلام نے فرمایا دس میں چولواں کہہ لگا جی چولو۔
تے جیڑی بکری دودھ نہ دیندی ہوئے انہوں چون دا انداز کو اج سمجھ اچھ نہیں آندہ بیا، لیکن حضور دے چہرے نو ویکھدا تو نے کیا لگدا تے عام تے کوئی نہیں نہ ہے، اے عام تے کوئی نہیں نہ، پھر اے بڑا خاص لگدا ہے۔ تے سلطان العارفین رحمت اللہ علیہ فرماندے نے بے بسم اللہ او یارو اسے میں اللہ دا تے اے بھی گئے دل بھی تے اسے دا بے دے تے سارا میں قربان اونا تو میرا کامل باہو جنوں ملیا نبی سہارا رات جاندہ تے سونے دا چہرہ پھر سامنے آندہ ہے، پھر چہرہ حضور دا سامنے تے ادھر پاسا لیندہ تے اگے چہرہ حضور دا، ادھر ویکدہ تے چہرہ حضور دا ہے۔ تو کہہ لگا یا اللہ کڈا کو سونا ہے وہ بندہ جنہوں نیند بھی نہیں آوی تے رسول وال خیال بھی رکھ کے ویکھدا رہندا ہے، ٹک ٹکی لگا کے ویندا پیا کہ اکھاں بند کراں تے رسول کی تصور پرا نہ ہو جاوے۔ تے میاں صاحب رحمت اللہ علیہ فرماندے نے سخنے دے وچ او مینوں ماہی ملیا تے میں گل وچ پا لیاں باواں ڈر دی ماری اکھ نہ کھولا کتے پھر بچھڑ نہ جاواں۔ عرض کیتی کملی والے میرا دل نہیں لگدا جدوں صبح چڑھے بکریاں لے کے پھر ٹر پئے انہاں جنگلاں دے وچ پہاڑاں دے وچ جا کے بکریاں چراون والا بلال سامنے بیٹھ کے کہندا سونیا کدوں آئے گا میں تے ڈوبدا پیا واں میرا دل ڈوبدا ہے کدوں حضور سامنے آ جان کدوں نبی کریم علیہ السلام دا چہرہ سامنے آ جاوے۔ ادھر صحابہ بھی حضور دے نال نے بلال نے جے کلمہ رسول اللہ نہیں پڑھیا عرض کیتی کملی والے تہاڈا نام کی ہے؟ میرے کریم آقا علیہ السلام دے غلاماں نے فرمایا بلال تو کی کرنا ہے؟ کہنے لگا منو نا دستے سہی میں راتی سونا وا منو نیند نہیں آندی پتہ نہیں لگدا محمد میری اکھاں دے سامنے آندے نے۔ او صحابی کہندا پھر تے مبارک ہووے ایندا نام محمد ہے۔ فرمایا مبارک ہووے ایندا نام محمد ہے۔ اور بلال نے پوچھ لینے وہ سچی دسی تینوں کنے دسیا سی کہندا نام محمد ہے؟ کہندا قسم رب کائنات دی راتی سونا سا تے اکھ کھلدی سی تے سامنے حضور دا چہرہ آ جاندا سی۔ آخر مینوں نیند نہیں آندی پئی مینوں نیند نہیں آندی صرف اے دل چ خیال آندا کہ کملی والا کتے ناراض نہ ہو جائے۔ کملی والا کتے بولو بولو کملی والا کتے میرے آقا امام الانبیاء علیہ السلام نے فرمایا پھر یاری لانی ہے محمد دے نال اچھی بولو سبحان اللہ یاری لانی ہے محمد دے نال۔ انہیں ہاتھاں میں چادر دے کے کہا جی حضور میں تہاڈا نوکر تے دیوانہ بن گیا ہوں۔ امیہ نو پتہ لگ تے انہیں پابندی لا دیتے بھی اج تو بعد تو بکریاں چران واسطے نہیں جانا۔ اگلے دن حضرت بلال حبشی نہیں گئے تے نبی کریم علیہ السلام اسے طرح تسبیح ہاتھ وچ پھڑی تے اللہ دا ذکر کردے پہاڑاں دی طرف جاندے پے نے۔ اگے جا کے ویکھیا تے ایک ہور چران والا بکریاں آیا تے آپ نے پوچھا کل والا کالا جڑا حبشی سی کتھے؟ انہیں کہا جی مینوں نہیں پتہ راتی امیہ نے بڑا ماریا ہے۔ انہیں منہ چو ایک ہی آواز نکل دی سی کہ میں محمد دا نوکر بن گیا ہوں نبی میرا یار ہے تے میں نبی دا یار ہاں۔
اودی زبان وچوں ایک ہی آواز نکلدی سی میں نبی دا یار ہاں تے نبی بولو بولو میں نبی دا یار ہاں تے نبی میرا یار ہے تے نبی کریم علیہ السلام نے فرمایا پھر انہوں ماریا بھی انہیں کہنے لگا جی جدوں بھی مار پہندی سی یہ ہوئی کہندا سی یا محمد ہو یا حامد ہو یا احمد ہو کہ اسی تے نبی نہ سچی محبت پرید پا لی ہے نا اج لوگ کسی دے نا تے جان نہیں دیندے تے میاں صاحب رحمت اللہ علیہ فرماندے نے ہجرت راجے او پانی منگے تے میں خون نال گیڑا جی کردا او تینوں کول بٹھا کے اتے درد پرانے چھیڑا عرض کی سونے آئے انہوں بڑا مردہ جے کملی والے بھی رونے لگ جاندے نے کہندے نے میری بلال نہ بڑی پرید ہو گئی ہے میں اندے نال بڑی محبت کرنا ادھر ابو بکر نے عرض کی کملی والے جے اجازت ہوئے تے میں پوچھ کے آنا وا اے بلال تو نبی دا یار ہے نبی تیرا یار ہے ہن تینوں کی بن گیا وجہ پتہ لگی تے لوکاں نے دسیا اونوں امیہ چوکاں دے وچ کڈ کے مارن لگ پیا جے اونے رسول دا چہرہ ویکھیا تے مار کھانی شروع کر چھڑدا جے امیہ نے مار مار کے زخم لا دتے نے حضرت بلال کہندے نے امیہ جی میں دل کر دئی مارنا لیکن میں رسول دا ساتھ نہیں چھڑاں گا میں اپنے نبی دا ساتھ نہیں چھڑاں گا او کہنے لگا تینوں میں مار دواں گا حضرت بلال کہندے نے مرنا قبول ہے لیکن یار تو یاری پیچھے نہیں ہو سکتی میں نبی نہ سچی وفا کرنا وا اج دی دنیا دے اندر بھی مسلمانہ ذرا گل سنے اج بھی کوئی محبت نبی دے نال کرے او کہندے نے ویکھو دیوانہ بن گیا جے اے مستانہ بن گیا جے لیکن جڑا نبی دا نوکر بن جاندا جے پاویں بلال ہوے پاویں ابو بکر صدیق ہوے عمر فاروق مولا علی عثمان غنی ہون سارے دا مقام اپنا جے لیکن جویں جویں عشق دی لہر جاندی پئی ہے ہر بندہ نبی نہ سچی محبت بند پیا بندہ جے ادھروں بلال نو جناب گھوڑیاں تے مارنا شروع کر چھڑیا زخم جو جناب خونہ دیاں ندیاں پیاں نکل دیاں نے بلال پھر بھی کہندا میں محمد دا نوکر حضرت بلال حبشی کہندے نے قسم رب کائنات دی اس مالک نے پیدا کرنے والے دی قسم ہے میں کدی بھی رسول دا ساتھ نہیں چھڈاں گا اے عشق دیاں گلاں انہوں سمجھ آندیاں نے جن دے دل وچ حضور دی سچی محبت ہوندی ہے اے کوئی عام بندہ نہیں سمجھ گل سکتا لیکن گل ذہن وچ رکھیا جائے کہ نبی دا جندے نال وفا ہو جاوے نا تے اوندا بیڑا پار ہو جاتا جے اوندا پکا سچا خاتمہ ایمان تے ہو جاتا جے حضرت بلال حبشی نو امیہ پوچھدا دسو انی مار کھا کے بھی نہیں پیچھے ہوندا پیا تینوں کی بن گیا انی مار کھا کے بھی نہیں پیچھے ہوندا پیا تے اون دی بولی بھی بڑی سونی انہیں کہا میں کیویں آکھاں او تے اون دی زبان وچ میرا رب کلام کردا ہے اون دی زبان وچ میرا مولا کلام کردا ہے میں اون دے تو کیویں پیچھے ہو جاواں حضرت بلال حبشی نو کالی کوٹری اندر بند کر دیتا تے چکی دے کول بٹھا دیتا تے کہنے لگا اتنے دانے پینے تے صبح نہیں تے تیری خیر نہیں حضرت بلال حبشی رات دا ٹائم ہے جناب چکی پیندے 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 اکھ لگ گئی جدو اکھ لگی تے سرکار سفرے آ کے بہ گئے یا اللہ میں دعا کرنا اج اسی بھی اکھ لائیے تے سانو بھی رسول اللہ دا دیدار ہو جاوے اج جیڑا حضور دی تڑپ لے کے بیٹا ہاتھ چاہ کے بولے سبحان اللہ ماشاءاللہ سارے نو تڑپ حضور دیئے لیکن وہ کہتے نہ آتے ہیں وہی جن کو سرکار بلاتے ہیں
خدا دی قسم تسی اپنے آپ نہیں جائے تانوں میرے آقا نے پسند کیتا تے تسی آئے جے ہاں اے راز و نیاز دیاں گلاں نے تے حضرت بلال چکی نو چلاندے چلاندے اکھ لگی نہ جدوں خدا دی عزت و جلال دی قسم تے سامنے نبی کریم علیہ السلام آئے نے تے اپنی گودی دے اندر حضرت بلال دا سر رکھیا تے حضرت بلال کہندے نے پتہ نہیں لگدا کیڑی شخصیت آئی ہے میں ویکھنا وا تے رات دا ٹائم گزردا پیا وے رات پوے تے او بے دردانو اتے نیند پیاری آوے درد مندانو یاد سجن دی اتے ستیاں آن جگاوے میرے آقا علیہ السلام فرماندے نے بلال کی گلے صبح کیوں نہیں ہے کہنے لگا کملی والے اپنے زخم بھی دکھاندہ پھر بھی کہنا سونے میں تیرا نوکر کملی والے میں توڑا کمی دے نوکر بننا چاہنا ہوں میرے آقا نے فرمایا بلال نہیں مار کھا دیا عرض کی تلج پالا بڑا ماردہ جے سونے پھر آگے میرے کریم آقا علیہ السلام نے فرمایا بلال روئینا جنہ دے کوئی پچھے نہیں ہوندہ اونا دا محمد بن جاندہ جے امیہ نو پتہ لگا کوٹری دے اندر کسے نہ گل پیا کردہ جے اے ٹوریا ٹوریا یا کے بیکدہ نوری نوری ہر پاس نور تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے این نور تیرا سب گرانا فرمایا کہ اے حضور دی محبت جن دے دل میں چاہ جوے نا اندہ بیڑا اتنی پار ہو جاندہ ہے فرمایا کہ ہم کل پھر ملاقات کریں گا کہنے گا حضور بالکل کران تے جے انہیں آن نہ دیتا تے خدا دی قسم میں مر جانا لیکن تہاڈا ساتھ میں نہیں چھڈنا سونیا مر جاواں گا لیکن تہاڈے تو کدی پیچھے میں نہیں ہوواں گا حضرت بلال حبشی دے کول آ کے کہندا اے گل سنو امیہ بولدا ہے کون سی کندے نال گل کرنا پیسا انہیں کہا جا کم کر جا کے تینوں میں کیوں دساں میں کندے نال لگا سا کہنے لگا پھر بھی دس صحیح کون سی کہنے لگا جنوں ویکھن تے تو ماردا سی نا او اج آپ آ گیا سی کالی کوٹری اندر بند بلال تے جناب پیراں چ بیڑیاں نے تے خون نکلدا پیا سر بھی پھٹیا ہویا ہے اے زلفاں بکھریاں ہوئیاں نے تے انہیں کیا میں تے انہوں کدی نہیں ویکھیا میرے گھر وچ آندے نو میاں تار نسیم صاحب جدوں نے امیہ نے انی گل کیتی نا کہ میں تے انہوں کدی نہیں ویکھیا انہیں کیا پھر من لے انہوں محمد کہندے نے جتھے کوئی جا نہیں سکدا اوتھے بھی سرکار آ جاندے اوتھے بھی کملی والے آ جاندے نے انہیں کیا پھر گل بڑی اچھی جا کے نہ کری پہلا اے دس اندے نہ یاری سچی لاما ہے انہیں کیا میں انی مار کھا کے بھی اللہ دی عزت دی قسم اٹھا کے کہنا اتنی مار کھا کے بھی میں نبی کریم دا نوکر رہا انہیں کیا پھر میں نے اے دس تے او جدو دیکھ دا تے کداں دا لگ دا ہے انہیں کیا میں تینوں کی دساں جے ویکھنا ہی تے آہاں چلیے در رسول تے جا کے بہ جانے ہیں آپ ہی پتہ لگ جائے گا تم ہی ویکھ لی میں بھی ویکھ لواں گا انہیں کہا نہیں تو اندہ کوئی انداز تقلم دا سو بول دا کیویں میں کہنے لگا صبح جا کے دیکھنے حضرت بلال حبشی نا اے دیوار نہ ٹیک لائی تے اکھ لگ گئی اکھ لگی نا تے ان دی زبان چوں بلال دے چوں ہی نکل دا یا محمد یا رسول اللہ یا محمد یا رسول اللہ کی آواز نکل دی ہے بھائی بولو بولو کی آواز نکل دی ہے اے رٹیاں رٹائیاں گلاں نہیں جو خدا دی قسمیں اے او الفاظ نے جڑے کتابہ اندر سیو ہو گئے نے تے حضرت بلال کہندے نے میں تینوں کی دساں میں تینوں نہیں ماندا انہوں ویکھ تے صحیح جنہیں ویکھیا نہیں او تے کردے نے گلاں جنہیں ویکھ لیندے نے او چپ کر کے بہ جاندے نے او پھر بولے دے نہیں او چپ ہو جاندے نے تے حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ جدو دن ہویا نا تے آپ نکلن لگے نا باہر انہیں سنگلی پائی جناب بیڑی پائی تے پیچھو کھچ ماری آپ حضرت بلال زمین تے ڈگے اگے جناب پتھر پیاسی تے خون دی فوارہ نکلیا تے جناب والا سر پھاٹ گیا
جدو خون نکلدا پینا تے سامنے حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ گزرے نے تے جا کے دسا کملی والیا بلال نو بڑا ماردا پیا گیا کملی والیا تہاڈے بلال نو بولو بولو تہاڈے بلال نو تھک تے نہیں گیا تسی ہاتھ چکو ہاں جڑے تھکے ہو سبحان اللہ آج تھوڑے جی تھکے نے حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ دا سر مبارک پھٹ گیا تے حضرت سیدنا صدیق اکبر نے جا کر کی تھی کملی والے بلال بڑی مار کھاندا ہے پھر بھی تہاڈا ہی نوکر ہے پھر بھی تہاڈا ہے تے حضرت ابو بکر صدیق نے جدو جا کے عرض کی تھی تو میرے آقا علیہ الصلوۃ والسلام میں رون لگ پے تے عرض کی تھی یا اللہ اے مینوں ہی دے دے ہاں اے پہلا ایسا شخص ہے جن دا خریدار نبیوں دا امام بنیا ہے تے نبی کریم علیہ السلام حضرت ابو بکر صدیق نو فرمایا جا صدیق جلدی جا کے امیہ نہ سودا کریا حضرت ابو بکر صدیق ٹورے ٹورے جاندے نے امیہ نو جا کے کہ امیہ اے غلام سانو دے دے اس یہ غلام لے کے جانا چاہنے حضرت بلال وال جدوں ویکھیا تے امیہ بول کے کہندا ہے ابو بکر جی گل سنے آجے لگدا تے بڑا سیانا میں تو لگدا سودا کاٹے دا کرن لگا میں حضرت ابو بکر صدیق نے فرمایا تینوں کی لگدا آجے جنوں میرا نبی خرید لمے او تے زمانے چویالا ہو جاندہ آجے اے تے کوئی گل ساری دولت بھی دینی پوے میں اپنا سارا کچھ قربان کر دے مانگا لیکن بلال میں لے کے جاوانگا حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ آپ ویندے نے تے مسکرائی جاندے نے پوچھتے نے صدیق تینوں کلے پہ جا جائے حضرت ابو بکر فرماندے نے منو محمد نے پہ جا منو کملی والے نے بھیجیا ہے فرمایا جا کے میرے بلال دا سودا کر کے لیا حضرت ابو بکر صدیق جدو جائے نے جا کے دس نے حضور اتنے دا بلال ہے اتنے غلام منگدا نال اتنے پیسے منگدا ہے میری سرکار نے ایدہ ہاتھ مارے اپنے جیب بندر تے کچھ پیسے کٹے تے حضرت ابو بکر صدیق تے ہاتھ تے رکھ دیتے تے حضرت ابو بکر صدیق کہنے کہ حضور میرے کول ہے نہیں میں لے ناوا فرمایا گل اے نہیں گل اے وے کہ جدو یار نے خریدنا ہوئے نا تے اون دے وچ پیسے میرے بھی شامل ہونے چاہیے حضرت ابو بکر صدیق نے جا کے سودا کر لیا تے امیہ کہنے لگا ٹھیک ہے لے جا کدی حضرت بلال نو جناب چوکاں وچ کڈ کے ماردا ہے کدی جناب والا چرایاں تے اٹھا کے ماردا ہے تے انہیں کہا مار بھی انی کھانا تے پھر بھی انہوں نہیں چھڑدا پیا انہیں کہا میں کیویں چھڑا خدا دی قسمیں اون دے ورگا ہووے تے کوئی ویکھا نہ تے اعظم چشتی رحمت اللہ علیہ فرماندے نے تو اجے میرا محبوب نہیں تکیا جنوں ویکھ کے چلے شرمائے بجلی ڈر دی او کڑک نہ مارے کتے بے ادبی نہ ہو جائے آپ فرمان جے او رکھے پیر زمین تے ساری دردی بچ دی جا آوے حضرت بلال حبشی کہتے ہیں کہ میں جدوں سونا خریدن واسطے حضرت صدیق نو بھیجیا نا ایداں کر کے صدیق چلے آندے تے نال ایک چھوٹا جا بچہ غلام دا سی انہوں نے کہا ابو بکر جی میں بھی تہاڈے نال جانا ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے بچے دا ہاتھ پھڑیا دے نال چل بھی آت نبی دا غلام ایک ہور لے کے آئیے تے جڑے ویلے حضرت ابو بکر صدیق نے سودا کر لیا جے ابو بکر صدیق نے فرمایا منو ایک غلام میں تینوں دے دواں گا امیہ کہندا ابو بکر میں تے سمجھا سی بڑا تو سیانا ہوئے گا لیکن تو تے دھوکے دا سودا کر رہا جے ایک چٹے رنگ دا غلام بھی دے چھڑے آئی ایک کالے رنگ دا نوکر لے کے چلا میں ابو بکر صدیق مسکرائی جاندے نے نالے ہسی جاندے نے
حضرت بلال دا ہاتھ پھڑیا تے اگے اگے جاندے پینے پیچھے بلال ویندا جے بول کے کہندا امیہ ویکھ لے جندی یاری نبی نال ہو جاوے اوندا مقام اچا ہو جاندا جندی یاری نبی دے نال ہو جاوے اوندا مقام اچا ہو جاندا جے حضرت ابو بکر صدیق نے بلال نو پکڑیا تے لئی جا رہے جدوں جا کے نبی کریم علیہ السلام دے بوئے تے بیٹھ گئے ابو بکر نو عرض کردا بلال ابو بکر گل سنے پہلا جڑا مالک سی بڑا ماردا سی صبح بھی ماردا سی شامی بھی ماردا سی ہن اے دس دے جندے کول میں چلاواں مینوں کدے اے وی نہ مارنا شروع کر دے آپ نے فرمایا گل سن لے جندے کول چلاویں او جگ دا یار رب دا یار سبحان اللہ ویکھنا عشق دی رمز جنہ جا جاندی نا اللہ دی قسم بیڑا پار ہو جاندا جے ایک کدی کدی سرکار جدوں موجے چائم دے سن تے بلال نو سینے نال لا کے تے کٹنا تے صحابہ نے کہنا کملی والے کالے رنگ تے تانوں پیار بہتا نہیں ہوندا میرے آقا نے فرمایا چپ کر جاؤ ماراں بھی تے انہیں بہتیاں کھادیاں نے نا انہیں تے ماراں کھادیاں نے حضرت بلال حبشی نے نبی کریم علیہ السلام دے جا کے ہاتھ چومے تے رو کے کہنے لگے سونے اج زندگی تے سکھ دا سا آیا جے آپ تھوڑا جا باہر نکلے تے باہر نکل کے بچیاں نو کٹھیاں کر کے کہندے نے او مکے دے اپنا بچے ذرا سامنے آؤ نا انہوں نے کہا پہلا مارا بھول گئے ہیں انہوں نے کہا خدا دی قسم میں اپنے ماہی نو وکھانا چاہنا وا کہ مارا جندے نا تے کھادیاں نے نا آج انہیں خرید کے دس دیتا ہے کہ ایدہ غلام خرید کے تے دسی دا کیویں غلام خرید لوکاں دے اندر انساناں دیاں منڈیاں دے اندر نبی کریم علیہ السلام دے غلام بولیاں لگ دیاں سن تے حضرت بلال حبشی نبی کریم علیہ السلام دی بارگاہ دے وچ سامنے کھڑے ہو گئے حضور علیہ السلام نے فرمایا بلال کی گل ہے بول تے صحیح بول دے نہیں پے چپ کر کے کھڑے ہو گئے ادھا سمجھ لو جی میں سکتہ تاری ہو جاندہ ہے تے حضرت سلطان باہو دی قلم نہ لے لیا بھی پھر انہوں نے کی بولیا جدو سامنے مرید کھڑا ہوئے تے اگے مرشد کھڑا ہوئے تے سلطان العارفین فرماندے نے تن میرا او یارو چشمہ ہوئے تے میں مرشد ویکھنا رہ جا لولو دے مڈ او یارو لکھ لکھ چشمے ہوئے ایک کھولا ایک کہہ جا بلال حبشی کے جلے کملی والے آیا جے سکھ دا سایہ آگیا جے میرے کریم آقا علیہ السلام نے سینے نہ لایا لا کے فرمایا صحابہ آؤ میں تانوں دسنا میں اپنا یار خرید کے لے آندا جے نکے نکے بچیاں نو کول نبی کریم علیہ السلام نے بٹھایا بٹھا کے فرمایا دنیا والے ہو ویکھو تے صحیح میرا یار کڈا سونا لگدا جے یار کڈا سونا لگدا جے عرض کیتی کملی والے تے بلال اللہ دے نبی نے فرمایا ہاں میں بلال دا سودا کر کے آیا وا عرض کیتی لجپالا اندا سودا کیتا تے پھر سانو دسو ساڈے نال یاری بھی لائی جے کہ نہیں میرے آقا نے فرمایا یاری بھی تواڈے نال ہے حضرت بلال حبشی دے نے چڑھ دے دوسرا گزر گیا تیسرا گزر گیا کدی کدی موج چانا تے جا کے سامنے بہ جانا اے ہوئی لوکاں نوں دسنا ویکھو میرا نبی کڈا سونا جے میرے نبی دی شان سب نالوں اعلیٰ جے میرے نبی دا مقام سب نالوں اعلیٰ جے عرض کیتی بلال کی ثابت کرنا
چاہنا وے عرض کیتی میں دسنا چاہنا وا جڑے کہندے سن محمد کسے دا کچھ نہیں جے لگدا میں دسنا وا محمد میرا یار بنیا جے میں دسنا وا نبی میرا نبی بنیا جے مسلمانہ توجہ کری نبی کریم علیہ السلام دے غلاموں جڑے ویلے بلال نے نبی نہ سودا کر لیا جے میرے آقا نے فرمایا بلال میں تینوں اپنا موزن بھی منتخب کرنا وا میرے نبی نے جڑے ویلے موزن بلال دی ڈیوٹی لگا دیتی ہے عرض کی تھی کملی والے لوکی تانے مر دینے تیرا نبی ایک کی غریبہ دے بوئے تے نہیں آؤندا میرے نبی نے فرمایا بلال کم نے گل کیتی ہے عرض کی تھی کملی والے سامنے بچہ بیٹھا جائے بڑے عرصے دی امید لا کے بیٹھا جائے کدوں محمد آن گے ساڑھے غریباں دی گل بن جائے گی کدوں میرا نبی ساڑھے والے آئے گا میرے نبی کریم علیہ السلام دے غلام حضور نے فرمایا بچیا کی گل نے کہنے لگا کملی والے ماں بیمار ہے باپ میرا بیمار ہے بڑے عرصے دا سونی عرضی لے کے آنا ماں کملی والے میرا بچہ کسے والے ویکھدا نہیں سونیا ساڑھے غریباں دے نظر کرو میرے نبی نے سینے نہ لایا فرمایا چل بلال چلیے بلال نے بچے نو سینے موڑے تے بٹھایا بٹھا کے اگے اگے حضور جاندے نے پچھے پچھے بلال موڑیاں دے بچہ اٹھا کے جاندہ ہے تے ہوئی کہندہ سناواں کی میں درداں دی کہانی یا رسول اللہ سناواں کی میں درداں دی کہانی یا سارے پڑھ لو جڑا نبی نہ یاری لان بیٹھا سناواں کی میں درداں دی کہانی یا خدا دی قسمیں ریکارڈنگ بھی ہوندی پئی جائے ایک ریکارڈنگ مدینہ شریف بھی ہوندی پئی جائے اوتے ویکھے جاندے نے کیڑا کیڑا میرا ذکر پہ کردا سناواں کی میں درداں دی کہانی یا سارے پڑھ لو دیوانہ وار بن جاؤ اپنے اپنا نظرانہ نبی دی بارگاہ جے پیش کر لو خدا دی عزت دی قسم ہے اللہ دے نبی جے راضی ہو گئے تے باگل بن جانی ہے سناواں کی میں درداں دی کہانی یا رسول اللہ خدا دے واسطے کچھ مہربانی یا رسول اللہ خدا دے واسطے کچھ مہربانی یا میرے کریم آقا علیہ السلام نے حضرت بلال دے کہندے بچے دے نال چلے گئے جدوں بچے دی کلی وچ حضور نے پہلا قدم رکھے آجے باپ بھی بیمار زمین تے لیٹے آجے ماں بھی بیمار زمین تے لیٹی جے جدوں نبی کریم علیہ السلام نے قدم رکھے آجے او ماں دی روح بھی دنیا تو نکل جاندی جے ماں دا وصال ہو جاندا جے او بچہ حضور دے قدمی لگ کے بے جاندا جے کملی والے وجہ کی ہے تے دسو میری ماں بڑی عرصے دی بیمار سی کملی والے دسو تے صحیح میری ماں دی روح کیوں نکل گئی ہے قدمی بے جاندا جے رو رو کے کہنا سونے دسو تے صحیح میرے نبی کریم علیہ السلام نے فرمایا صحابہ گل سن لے اے ماں نے دعا کی تیسی یا اللہ انہا چکر موت نہ دیوی جنہ چکر تیرا مدنی ماہی ساڑھے غریبہ وال آوے عرض کی تھی کملی والیا اس ماں نے تے دعا منگی سی حضور ساڑھے غریبان دے نال بھی قیامت والے دن محبت فرماؤ گے
میرے آقا نے فرمایا ہاں جی میں آج اتھے تیری نال محبت کرنا میں قیامت والے دن بھی کر کے دساں گا۔ عرض کی تھی حضور تہاڈی مہربانی تسی غریباں وال آئے ہو۔ میرے آقا نے فرمایا بچیا تو تے میرا اپنا پتر ہے۔ بعض کتاب اندر اندر جدو بچہ جوان ہویا نا تو حضور دے نال بڑی وفا کیتی تے لوکاں کولو وٹے کھا کے بھی کہندا سی مرنا مر جاواں گا لیکن اپنے نبی دا ساتھ میں نہیں چھڈا۔ اے داستان عشق دی بڑی لمبی ہے تے مختصر کر کے ایک آخری گل عرض کراں کہ نبی کریم علیہ السلام دے غلامو سنیا جے بھئی میرے آقا علیہ السلام تے اللہ کریم نے قرآن کریم فرقان حمید دی ایک آیت دا نزول فرمایا 16ویں سپارے دے اندر اللہ کریم نے فرمایا وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَىٰ رَبِّكَ حَتْمًا مَّقْضِيًّا۔ ادھی تفسیر اے بندی ہے کہ جدو نبی کریم علیہ السلام اللہ دے نال گفتگو کردے سن تے اللہ نے فرمایا کملی والے جیڑی تیری گناہگار امت ہے نا انہوں پکڑ کے تے دوزخ اندر پھینکیا جاوے گا۔ اج دی اس محفل وچ آن والے ہو ایک ضرور توبہ واسطے ایک تحفہ لے کے جایا جے جاندے جاندے اس ضرور اپنے پلے گل بن جائے کہ جے حضور نہ آندے تو ساڑھے غریباں دی لاج کسے نہیں سی رکھے۔ نبی کریم علیہ السلام دے غلاموں پہلیاں قوماں گناہ کر دیاں سن تے ڈاکٹر صاحب اللہ شکلاں بدل دیندا سی۔ حضرت موسیٰ علیہ السلام دی قوم نے گناہ کیتے تے ایک نافرمانی کیتی تے اللہ نے سور تے بندر بنا دیتے سن۔ داود علیہ السلام دی قوم نے نافرمانی کیتی تے اللہ نے عذاب نازل کر دیتا۔ لوط علیہ السلام دی قوم نے نافرمانی کیتی تے اللہ نے اتنا بھیانک عذاب نازل کیتا تے قرآن دی تفسیر اور تاریخ اج بھی گواہ ہے۔ جدو نبی کریم علیہ السلام دی واری آئی نا تے غار اندر جا کے حضور رات نو رونا تے صبح کے عبادت کے اندر مشغول کسے نو پتہ نہیں سی چلدا 3 دن ہو گئے نے حضور پتہ نہیں کدھر چل جاندے۔ اب بات تساں تفسیر اندر پڑھیا یا سنیا کہ جناب 3 دن سرکار اتھے رہے 3 دن اتھے نہیں رہ گئے۔ میرے آقا علیہ السلام راتی عشاء دی نماز پڑھنی تے اتنا چادر جڑی سی نا یا ایوہ المزمل دا جمبڑ مارسن نبی کریم علیہ السلام تے نظران جھکا کے تے ٹر ٹر کے جناب غار اندر جا کے تے بیٹھ جانا۔ سجدے اندر ایک دن گزریا دوسرے دن گزر گیا تیجے دن صحابہ نو پتہ لگا کہ حضور رات نو جاندے نے تے واپس نہیں آتے۔ نبی کریم علیہ السلام دے غلام حضرت ابو بکر صدیق تے نال حضرت کئی جڑے صحابہ سن انہوں نے حضور علیہ السلام نو لبنا شروع کر دیتا۔ ٹردے ٹردے اے پینڈا جڑا نا جناب وال ایک غار تک پہنچے۔ کتابہ اندر آندا جدو غار وچ گئے نا نبی کریم علیہ السلام سجدے اندر نے تے کہندے نے ربی حب لی امتی امتی امتی۔ اج نوجوانہ اسی نماز نہیں پڑھ دے خدا دی قسمیں میرے نبی نے اس امت واسطے کتنے جتن کیتے نے تینوں پتہ چل جاوے تو کدی نماز قضا نہ کرے۔ امام الانبیاء علیہ السلام دے غلام حضرت ابو بکر صدیق نے جدو ویکھے نا حضور سجدے اندر نے تے آپ بھی روئی جا رہے۔ عمر فاروق نے ویکھیا تے روئی جا رہے، حضرت عثمان غنی نے ویکھیا تے روئی جاندے نے۔ بلایا حضرت مولا علی سرکار نو، حضرت مولا علی نے ویکھیا کہ زمین پانی نہ تر روئی پئی، حضور اتنا روئے نے میرے آقا علیہ السلام کے اللہ نو منان واسطے کہ یا اللہ میری امت نو کچھ نہ کریں۔ اللہ نے فرمایا کملی والے میں کچھ نہیں کہندا صرف تو رخ میرے وال کر رہا ہے۔ تے صحابہ جا کے کہندے نے یا رسول اللہ نظر کرم فرماؤ اٹھو تے صحیح کی گل بن گئی۔ سونیا کوئی وحی آ گئی ہے کی بن گیا سانو حکم کرو اسی مارا کھانو تیار ہاں، اسی فدیہ دینو تیار ہاں، ہدیہ دینو تیار ہاں، صدقے دینو تیار ہاں۔ کملی والے یہ گل چنگی نہیں تسی ساڈے والے دیکھو میرے آقا نے فرمایا او صحابہ کہندے نے کہ اسی حضور نو بلانے تے حضور چپ کر کے ربی حبلی امتی امتی یا اللہ میری امت نو معاف کر دے۔ حضرت سلیمان فارسی بھی کول بیٹھن تے مولا علی سرکار نے نبی کریم علیہ السلام دے قدم پھڑ لے تے روئے نے عرض کیتی حضور اٹھو تے صحیح۔ میرے آقا علیہ السلام انی محبت نہ روندے نے صحابہ بھی وے کے رون لگ پیندے۔ اتنے صحابہ روئے کہ ایک دوجے دے نال لگ کے زمین تے ڈگ پیندے۔ تے انہاں نے ویکھیا اج کئی گھنٹے گزر گئے نے نبی کریم علیہ السلام نو اٹھانے حضور اٹھ دے نے۔ ہر ایک اللہ نے قرآن دی وچ ایسی صورت دا نزول فرمایا جن دے واسطے نبی کریم علیہ السلام بڑا روندے پے نے۔ تے صحابیہ نے کیا حضرت سلیمان فارسی نبی کریم علیہ السلام دی اہل بیت دے افراد نے، حضور نے انہاں نو اپنی اہل بیت دا افراد قرار دیتا ہے کہ جاؤ سلیمان جا کے حضرت سیدہ طیبہ طاہرہ فاطمہ زہرا سلام اللہ علیہا دے در دولت جا کے عرض کرو کہ بابا جانی صبح دے روندے پہنے چپ نہیں کر دے پہنے۔ اچھی بول ذرا سبحان اللہ۔
حضور صبح دے رو رہے ہیں چپ نہیں کر رہے اج کئی راتاں گزر گئیاں حضور دیاں قیام اندر رکوع اندر سجود اندر حضور پھر بھی روئی جاندے ہیں تے نبی کریم علیہ السلام دے غلام حضرت سلیمان فارسی سیدہ طیبہ ظاہرہ دے آپ فاطمہ زہرا دے بوے تے جاندے نے دروازے نو جا کے دستک دتی جے جڑے ویلے دستک دین لگے اندروں کنید بول دی کون ہے او عرض کردے نے میں سلیمان جا کے پیغام دمو حضور کئی دنہ تو روندے پینے کملی والے روئی جا رہے ہیں سیدہ زہرا پاک ٹڑیاں ٹڑیاں جی دعائیاں نے قسم رب کائنات دی انہاں دی زلف دا اقبال ننگائے ہوئے سورج ڈردا حیا کردا نہیں باہر نکلدا جدوں سیدہ باہر اندیاں نے حضرت سلیمان علیہ السلام حضرت سلیمان فارسی دی نظراں جھکیاں ہویاں نے عرض کیتی یا زہرا بابا روندے پینے سیدہ جلدی آیا جے نبی کریم علیہ السلام دی شہزادی جاندی پئی ہے قسم رب کائنات دی حضرت سلیمان فارسی دی نظر پہ گئی آپ دی چادریں تو تہی نو ٹانکے لگے ہوئے عرض کیتی یا اللہ انہاں کافران دیاں بچیاں نو لباس بھی اللہ دے نام ہے اج محمد دی شہزادی دا لباس بھی پھٹیا جے یا اللہ کڈا کو انصاف ہے سیدہ طیبہ طاہرہ فرما دیا نے چاچو میرے نہ پاٹے ہوئے ٹانکے والے کپڑیاں نو نہ ویکھو میرے عرشاں دے چرچیاں والے ویکھو دے صحیح میرے آسمانی چرچیاں والے ویکھو تے سلطان العارفین فرماندے نے دل دریا سمندے رو ڈونگے اتے کون دلا دیا جانے وچائی بیڑے اور وچائی جڑے اتے وچائی ونجے مہانی چودہ طبق او دلے دے اندر وچ تمبو وانگ تانے نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری سرکار کی آمد سرکار کی آمد آقا کی آمد سونے کی آمد آمد مصطفیٰ جشن عید میلاد النبی حضرت سیدہ فاطمہ ٹریاں جاندیاں نے جدوں غار دے قریب پہنچے نے ویکھیا صحابی پیچھے پیچھے ہو گئے مولا علی نبی کریم علیہ السلام دے قدماں نو پھڑ کے بیٹھے ہوئے نے یہ ہوئے کہندے نے سونے اٹھو تے صحیح کملی والے آئے اٹھو دے صحیح ادھروں نبی کریم علیہ السلام روئی جا رہے اللہ نے فرمایا وَإِن مِّنكُمْ إِلَّا واردها كان على ربك حتما مقضيا نے فرمایا کملی والے تیری امت گناہگار نو دوزخ اندر سٹ دواں گا عرض کیتی یا اللہ میں رو لواں گا اللہ نے فرمایا گناہگاراں واسطے جہنم دے دروازے کھلے نے عرض کیتی یا اللہ میری امت وچ گناہگار بھی نے یا اللہ میری امت دے نوجوان بے نمازی بھی ہون گے یا اللہ میری امت دے نوجوان خطا کار بھی ہون گے یا اللہ تو بچن والا میں یا اللہ معافی دے دے
نبی کریم علیہ السلام دی شہزادی غار اندر جاندیاں نے مولا علی نو ویکھیا تے آپ سجدے اندر سر جھکا لیا ادھر سبحان ربی العالی رو کے کہندے نے یا اللہ میرے پتر حسن دی عبادت دا صلہ منگنی یا اللہ حسین دی قربانی دا صلہ بھی منگنی یا اللہ میں اپنے سارے خاندان دی قربانی دا صلہ منگنی یا اللہ میری ابے دی امت نو معافی دے دے جدو سیدہ زہرا روندیاں پیاں نے اللہ نے فرمایا جبریل جلدی جا عرض کی تھی اللہ کی کرا اور نوجوانوں جملہ سنیا دے تڑپ جایا جے اج اسی نمازاں نہیں پڑھتے خدا دی قسمیں ساڈے تے سانو پتہ نہیں چلے دا پیا لیکن سیدہ زہرا نے رو رو کے اپنے رب نو منا لیا عرض کی تھی یا اللہ میرے ابے دی امت نو معافی دے دے یا اللہ اگر معافی دی گل ہے میں ساری رات قرآن پڑھنی جنہ دے بارے اللہ فرماندا والذین یبیتون لربہم سجدا وقیاما عرض کی یا اللہ میں ساری رات رکوع اندر رہی عرض کی یا اللہ انہاں سجدیاں دا بدلہ پئی منگنی یا اللہ میں قیامت دا بدلہ پئی منگنی یا اللہ قرآن دی تلاوت دا بدلہ پئی منگنی اللہ نے فرمایا جبریل جلدی جا کہ میرے نبی نو کہہ دے اپنی شہزادی نو اٹھا لے کل جی میں زہرا آکھے گی میں اوے کر دماغا سبحان اللہ دی قسمیں سیدہ زہرا نے بچا لے اللہ دی عزت و جلال دی قسمیں سیدہ پاک دے غامے چ رون والے ہوئے گل پلے بند لو جدو نبی کریم علیہ السلام دے گھر سیدہ زہرا پاک آندیاں ہوندیاں سن تے حضور اٹھ کے کھڑے ہو جاندے سن تے سائیں سردار کہندا آئیاں جدوں وی سیدہ کھڑے ہو گئے حضور انہوں کواں تعظیم یا کہ میں پیار فاطمہ حضرت سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہا نبی کریم علیہ السلام نے اپنا سر انور اٹھایا تے وہ اپنی بیٹی دے سر تے ہاتھ رکھا اپنے گل مبارک نہ لگا کے فرماندے نے زہرا تینوں کنے دسیا سی کہ بابا روندے پے نے عرض کیتی بابا جی تو روندے تسی ہو تے دل میرے نو تکلیف پئی ہوندی سی تیاں جڑیاں نے باپ دا فخر ہوندیاں نے اج تیاں نو کمزور سمجھن والے ہو تے پیراں دی جُتی سمجھن والے ہو گل پلے بن لیا جے خدا دی قسمیں جدوں حضور آندے ہوندے سن تے سیدہ زہرا پاک کہتا جفا مار کے کہنا میرے بابا آئے نے نبی کریم دا وصال ہو گیا خدا دی قسمیں جدو حضور دا وصال ہوئے نا تو سیدہ زہرا پاک 6 مہینے صبح بھی رون تے شام بھی رون اتنا روئیاں تے آپ ایک دن خواب وچ ملے تے فرمایا زہرا صبح میں تینوں اپنے کول لے کے چلے جا عرض کیتی بابا دنیا ڈاڈی اسیاں ماڑے تے ڈر دے اف نہیں کر دے تے میاں صاحب رحمت اللہ نے فرماندے نے اے دنیا مسافر خانہ کوئی آوے کوئی جاوے کس دی مجال محمد بخشا اتھا پکے ڈیرے سیدہ نے میرے آقا علیہ السلام نے سینے اللہ کے فرمایا زہرا اللہ نے میری امت نو معاف کر چھڑیا اس صحابہ ٹر کے چلے گئے مسجد اندر تے پچھوں نبی کریم علیہ السلام تے مولا علی تے سیدہ کائنات ایدہ آندیاں پہیاں نے تے کلاوے وچ حضور نے لیا سینے اللہ کے فرمایا زہرا اج میرے رب نے میری امت نو معاف کر دیتا ہے اللہ فرمایا کملی والے تیری امت نو کچھ نہیں کہاں گا لیکن عذاب دیاں جھلکیاں دواں گا یا اللہ او کس طرح فرمایا کہ جنہ ذکر تسی انہاں چ موجود ہو اتھوں پتہ چلے کہ سرکار اج بھی ساڈے چ موجود نے تے ساڈیاں شکلاں نہیں بدل دیاں پئیاں خدا دی قسمیں پہلیاں قوماں دی تاریخ پڑھو تے رونگٹے کھڑے ہو جاندے نے اللہ اے محفل دا انتظام کرنے والیاں دے اللہ کاروبار اندر مزید برکتاں دا نزول فرمائے اعلان سماعت فرماؤ بھی کل رات انشاءاللہ بعد از نماز عشاء جامع مسجد گلزار مدینہ اندر بسلسلہ دستار فضیلت اس سالانہ پروگرام میں سارے احباب تشریف لے کے آئے ہو اللہ ساڈی حاضری قبول فرمائے درود و سلام پڑھو مصطفیٰ